لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما۔ کہ تیری اوٹ پناہ خدایا، ہور نہیں کجھ وی سجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ کہ وحدہ لا شریک ہے رب میرا، پردہ پوش ننگ دھڑنگیاں دا۔ وچ پتھر دے کیڑے نوں پالدا اے، تورا توردا لولیاں لنگیاں دا۔ چنگیاں نال تے ہر کوئی لائی پھردا، ساتھی نہیں کوئی جگ تے مندیاں دا۔ بھلا اساں فقیراں دی کیویں لنگھدی، جے رب ہوندا صرف چنگیاں دا۔ بھلا اساں فقیراں دی کیویں لنگھدی، جے رب ہوندا صرف چنگیاں دا۔ اور بے بسم اللہ اسم اللہ دا ایہہ وی کہنا بھارا ہو۔ تے حدوں بے حد درود نبی تے، جس دا ایہہ کل پسارا ہو، نال شفاعت سرور عالم، چھٹ سی عالم سارا ہو۔ میں قربان تنہاں توں باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ میں قربان تنہاں توں باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ اور شاہ مرداں شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ کہ علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہیں ول آیا۔ جنہوں ول آیا اوہ ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا۔ تے نام رحمت دا، جام توحید دا اے، سونا حیدری کھڑکدا ڈھل آیا۔ مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ جی میرے پنجابی ویرو، اج اک واری فیر کہندے، چک نمبر 453 گابے، اکاں والی دی دھرتی تے سجیا پھبیا ٹھاڈا ماردا آیا بٹہ کبڈی کپ۔ جناب، انشاءاللہ کہندے اج اور کل کبڈی دی وڈی بلے بلے ہوئے گی، کبڈی دی وڈی دھن دھن ہوئے گی۔ انشاءاللہ جنے وی میچ ہون گے ساڈے سمندری کبڈی کمیٹی دے رول دے مطابق، سمندری کبڈی کمیٹی دے اصول دے مطابق۔ جناب، ساڈے اج دے کبڈی کپ دے چیف آرگنائزر جناب محمود بلوچ صاحب اور میرا ویرا سپر سٹار کبڈی کھڈاری خالد گجر، نال نال اللہ رکھا گجر اور نال نال محمد بلال بھٹہ، نال نال عدنان گجر صاحب۔ سو ایہناں دی محبت نوں سلام پیش کردے آں، ایہناں بھراواں دے پیار نوں سلام پیش کردے آں کہ کبڈی نال محبت کیتی، کبڈی نال پیار کیتا۔ اج اپنے پنڈ چک نمبر 453 گابے اکاں والی کبڈی دی کرا چھڈی۔ اور برائے مہربانی ایہہ ٹیماں ذرا گراؤنڈ چ آؤ۔ چک نمبر 452 بمقابلہ چک نمبر 454۔ اور 452 رحمت شاہ دی ٹیم نوں کہندے جی، ایہہ 2 منٹ the time آ، برائے مہربانی ٹیم ذرا گراؤنڈ چ آ جائے۔ رحمت شاہ دی ٹیم اگے ریکویسٹ آ، برائے مہربانی ٹیم ذرا گراؤنڈ چ آ جائے۔ اور کہندے جے دو میچ انشاءاللہ ہون گے 65 کلوگرام دے اور دو میچ کھیڈے جان گے اوپن۔ کبڈی دی کہندے بلے بلے ہوئے گی، کبڈی دی کہندے وڈی ہوئے گی دھن دھن۔ ٹیم ایس ٹائم کھیڈ میدان دی رونق، چک نمبر 452 رحمے شاہ، ایس ٹائم کہندے تگڑا سیٹ کھیڈ میدان دے اندر۔ آئے وچ میدان گبھرو، اپنے جثے چھنڈ کے ماواں پت جوان نے کیتے، بئی سو سو صدقے ونڈ کے۔ جاپھی کترے جپھا لاون، سر توں کڈھ کے مارن، ریڈر ایڈا پاؤندے وچ میدانے دھس کے۔ ایس ٹائم کہندے چک نمبر 452، ٹیم کھیڈ میدان دی رونق، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور اک واری فیر انتہائی شکریہ ادا کردے آں اور انتہائی شکریہ سلام پیش کردے آں چک نمبر 453 گابے اکاں والی دے واسیاں نوں کہ جنہاں نے بلے بلے کرا چھڈی اج، جنہاں نے کہندے وڈی دھن دھن کرا چھڈی۔ اج دے کبڈی کپ نال بڑی محبت کیتی، بڑا پیار کیتا اور ساڈی پوری سمندری کمیٹی دے ممبراں نوں سلام پیش کردے آں۔ جناب استاد عدنان باٹھ اور نال نال جی استاد برہان لکھن، چک نمبر 469، اور نال نال بھائی زاہد جٹ، چک نمبر 473 بیجا، نال نال جی استاد بگو گجر، چک نمبر 214، نال نال جی استاد عمران بھولا گجر، چک نمبر 203، نال نال سردار مظہر ڈوگر، چک نمبر 143، نال نال استاد وحید وحیدا گجر، چک نمبر 217، استاد رانا آتی، چک نمبر 481، نال نال جی استاد ندیم ڈوگر، چک نمبر 528 کیب جٹیانہ، نال نال بابر گجر، چک نمبر 213، اور نال نال استاد سلیم سیمی جٹ، چک نمبر 207۔ ایہہ سب ممبران نوں سلام پیش کردے آں، سب ممبران دی محبت نوں سلام پیش کردے آں کہ جنہاں نے ایہہ بڑا ودھیا کم کیتا، جنہاں نے تیل، بام، گریس تے بالکل پابندی لا کے کبڈی نوں پروموٹ کیتا اور کہندے ویل سسٹم دی کبڈی نال محبت کیتی، کبڈی نوں پروموٹ کیتا۔ زندہ باد۔ برائے مہربانی کوڈی آپاں شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ کبڈی برائے مہربانی شروع کریے، کبڈی آپاں سٹارٹ کریے۔ سرے دا ٹکر، سرے دا مقابلہ۔ چک نمبر 454 بمقابلہ چک نمبر 452۔ جناب، ایس ٹائم جنے وی ساڈے ایہہ کمیٹی دے ممبران گراؤنڈ چ آئے نیں، سب دی محبت دا بہت شکریہ۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ جناب استاد بگو گجر، استاد برہان لکھن، استاد عمران بھولا گجر، نال نال جی استاد زاہد جٹ، نال نال جی استاد عدنان بٹ اور جنے وی ممبران اپڑے نیں، سب دی محبت دا بہت شکریہ، سب دے پیار دا بہت بہت شکریہ۔ اور میرا ویرا سپر سٹار کبڈی کھڈاری خالد گجر، رشین ٹینک کہندے کرائے گا جی بلے بلے، نال نال استاد عمران بھولا گجر، اپنے وقت دا کہندے سلطان کبڈی کھڈاری۔ امان؟ امان؟ ٹھیک ہے۔ ابا چوہدری عدنان گجر، امان بلال بھٹہ، صدر ٹورنامنٹ سجاد حسین بلوچ، مہمان خصوصی چوہدری محمد رمضان گجر۔ ٹیم کیہڑی اے؟ ناں پتا منڈے؟ جی، پہلی کبڈی پاؤن واسطے منڈا ایس ٹائم میدان دے وچ بالکل تر بر تیار۔ ماریا ٹچ اور پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ نمبر کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے کر کے اللہ توبہ، ماری پٹاں اتے تاپی، کرتا اٹیک چار خطرناک جاپھیاں اتے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ کیہڑا منڈا؟ آؤ صدقے آ صابر کلو، پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ جی کبڈی پاؤن واسطے منڈا ایس ٹائم میدان دے وچ بالکل تر بر تیار، کرائے گا بلے بلے۔ کہ ایڈے سخت سوال نہ پچھو، اج کل ساڈا حال نہ پچھو، سوچ ہلارے کھا جاندی اے، قسمے ایہدی چال نہ پچھو۔ پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری کرائے گا بلے بلے۔ سکھاں دی کہندے تویتنیاں ڈولے اتے چار خطرناک جاپھیاں نے منڈے نے کرتا حملہ، کرتا اٹیک، ماریا فیر کنی تے ٹچ۔ تاں استاد عمران بھولا گجر دی وسل کی دسے گی، نمبر کدھر جائے گا، دیکھنا پینا۔ ٹیکنیکل طریقے نال نمبر کدھر جائے گا۔ استاد عمران بھولے گجر، چک نمبر 203 والا، اوہدی وسل کے پوائنٹ کہندے جاپھیاں دے کھاتے۔ ودھیا پوائنٹ the ہو گیا وادھا، نمبر کہندے ہو گیا جاپھیاں دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چک نمبر 454 دی دھرتی ولوں چل پئی آ گیا صابر پلو۔ صابر پلو دی کبڈی، رنگ مشکا، کرائے گا بلے بلے، پیراں چ پھڑتی، پیراں چ کرنٹ، صدقے، صدقے خطرناک جاپھی دا حملہ، کرتا اٹیک، لاؤندا پیا لگدا، پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ اور 528 گھپ جٹیانہ، استاد ندیم ڈوگر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد ندیم دی مان ڈوگر جی، ایہہ ٹیم کول کہندے 5 منٹ آ، برائے مہربانی 5 منٹ توں پہلاں پہلاں ٹیم گراؤنڈ چ آ جے۔ شمریر رندھاویہ، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایس ٹائم کہندے سوہنا منڈا رندھاویاں دا، کھیڈ میدان دی رونق، رانا عرفان کنگ، اڈا ظفر چوک، رانا سپورٹس، رانا منیب اللہ جناب، ایس ٹائم کھیڈ میدان دی رونق، رانا عرفان کنگ میرا ویرا، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور 528 گھپ جٹیانہ دی ٹیم نوں کہندے 5 منٹ the time آ۔ استاد ندیم دیما ڈوگر جی، برائے مہربانی ٹیم نوں کٹ کراؤ۔ ندیم دیما ڈوگر جی، برائے مہربانی ٹیم نوں کٹ کراؤ۔ ایہہ 5 منٹ دا کہندے ٹائم آ۔ چل بھئی آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ، کرائے گا بلے بلے کہ نکھرے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے، سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت، شوق نیں بس یار نواباں ورگے، شوق نیں بس یار نواباں ورگے۔ تیسرا عظیم الشان ظفر اقبال بھٹہ اینڈ حاجی مشتاق گجر میموریل کبڈی کپ، چک نمبر 453 گھابے، اکھاں والی دی دھرتی، زندہ باد۔ جاپھی کر گیا کمالاں، کرا گیا بلے بلے، صدقے، صدقے، صدقے۔ پوائنٹ کہندے جعفراں دے کھاتے۔ نمبر ہو گیا اک واری فیر جعفراں دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر وادھا۔ جناب چودھری عدنان گجر آف عمان، نال نال بلال بھٹہ میرا ویرا اور صدر ٹورنامنٹ دا، جیہدی چھتر چھاویں اس کبڈی کپ ہوندا پیا، جناب سجاد حسین بلوچ صاحب، جناب بہت زیادہ شکریہ۔ پر دوئے پاسے آ صدقے صابر، صابر بلو، بلو دیاں ٹرائیاں، پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ٹائم صابر بلو دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ فیر اک واری، کھڑکایا پٹھ، کرتا اٹیک، کرتا حملہ، کہ آؤندے دھاوی نوں ویکھ کے کہن جاپھی، سمجھ گئے آں تیری ادا راٹھا، ساتھوں بھج کے جانا ہے بہت اوکھا، اک وار ہتھ تے لا راکھا۔ نمبر کہندے ریڈر دے کھاتے، نمبر کہندے کبڈر دے کھاتے۔ اج چک نمبر 453 دی دھرتی، اکھاں والی دی دھرتی، منیا پرمنیا ٹاپ the kabaddi کلب، استاد اللہ رکھا گجر، استاد محمود بلوچ۔ آ دیکھ نمبر فیر کہندے ریڈر دے کھاتے، میرا ویرا بلال بھٹہ، نال نال خالد گجر، رشین ٹینک، سپر سٹار کبڈی کھڈاری، جنہاں دی کہندے چھتر چھاویں اج کبڈی دی ہوندی پئی وڈی بلے بلے۔ چک نمبر 453، اکھاں والی دی دھرتی، جناب چودھری محمد رمضان گجر عرف کاکا گجر، چودھری عامر جٹ، چک نمبر 480 کابے۔ پر دوئے پاسے آ پھڑ لیا گٹ، کہندا گٹ تیرا پھڑ لیا سجنا، چھڈاؤن لئی وکیل کر لا۔ تاڑیاں مارو یار اک واری کبڈی واسطے۔ پوائنٹ ایس ٹائم استاد بھولے گجر دی وسل کی دسے گی، نمبر کدھر جائے گا؟ صدقے نمبر کہندے جعفراں دے کھاتے۔ ایہہ ٹیکنیکل طریقے نال نمبر ہو گیا جی جعفراں دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ اوپن میچ واسطے چک نمبر 214 بٹو گجر کبڈی کلب بمقابلہ چک نمبر 528 کلب جٹیانہ۔ برائے مہربانی 5 منٹ دے سمیں توں پہلاں پہلاں دوویں ٹیماں اوپن میچ واسطے آ جا گراؤنڈ دے وچ۔ کبڈی پاؤن واسطے چل پئی محمد بلال بھٹہ، صدقے بلال بھٹہ، صدقے جیو بھٹیا، صدقے۔ تاڑیاں مارو یار اک واری۔ پوائنٹ کہندے جی بلال بھٹے دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر، ہتھ ماردا پٹھاں دے، ویکھو تے سہی، ہے کیہڑا ہے گبھرو دلیر جاندا، چال ڈھال دا انج پیا لگدا اے جیویں وچ میدان دے شیر جاندا۔ شیر ورگی چال، خطرناک جاپھی دا حملہ، صدقے لاؤندا پیا پھاٹک۔ پر نمبر کہندے فیر اک واری چک نمبر 452 رحمے شاہ دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ آ گیا منڈا میدان دے وچ فیر اک واری، ٹیم کھیڈ میدان دی رونق، چک نمبر 214، سمندری کمیٹی دا ممبران سب توں اگے اگے استاد بٹو گجر، اپنے سمیں دا سلطان کبڈی کھڈاری، پوری ٹیم لے کے میری کھیڈ میدان دی رونق، چک نمبر 214 بٹو گجر کبڈی کلب۔ آ گیا سابی جٹ، سمی جٹ ورگے انمولے ہیرے، ایس ٹائم کہندے کھیڈ میدان دی رونق۔ آ گیا شعیب اولکھ، ایس ٹائم کہندے تگڑا سیٹ کھیڈ میدان دے اندر، چک نمبر 214، سمی ورگے انمولے ہیرے، ایس ٹائم کہندے تلال ورگے انمولے ہیرے، میری کھیڈ میدان دی رونق۔ ایس ٹائم کہندے چھانی ورگے انمولے ہیرے، استاد بگو گجر ورگے اور سہیلے ورگے ببر شیر۔ پر دوئے پاسے نمبر کہندے ہو گیا جی جعفراں دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ اور 528 کیمپ جٹیانہ، برائے مہربانی ٹیم ذرا گراؤنڈ چ آ جے۔ ٹیم کہندے ایس ٹائم کھیڈ میدان تے رونق اے، چک نمبر 214، 528 والیو، برائے مہربانی ٹیم ذرا گراؤنڈ چ آ جے۔ آ دیکھ بلال بھٹہ، آ صدقے منڈا موہریوں گڈ پھڑدا، نال قینچی، پر نمبر کہندے بلال بھٹے دے کھاتے۔ نچدا ٹپدا جیویں ہوندا ریئل گھوڑا، کر گیا لکھاں دے نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر کرائے گا بلے بلے۔ جناب، ایس ٹائم کہندے سجیا پھبیا ٹھاٹھاں ماردا بٹہ کبڈی کپ تیسرا عظیم الشان ظفر اقبال بھٹہ اینڈ حاجی مشتاق گجر میموریل کبڈی کپ، چک نمبر 453، گابے اکاں والی دی دھرتی۔ جناب چودھری عدنان گجر آف عمان، نال نال بلال بھٹہ میرا ویرا، صدر ٹورنامنٹ جناب سجاد حسین بلوچ صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا بالکل چار بر تیار، کرائے گا بلے بلے، چار منے پر منے۔ آؤ صدقے، صدقے، فیر چک لیا، چک لیا کہ گودی چک لیا یارا، پیر کھالے بھکھڑے، اے پیر کھالے بھکھڑے، صدقے، صدقے، نمبر کہندے فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر۔ جیہڑی دھرتی، صدقے، صدقے، پیراں دا شولا، کردا پیا نخرے، کردا پیا ایس ٹائم نخرے منڈا، چار قدم نال جاپھن کر کے حملہ۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ کیہڑا منڈا ٹھل پائے گا؟ ایہہ کیہڑا ڈگ پائے گا؟ آؤ صدقے، صدقے، ریفری صاحب کہندے پئے نیں نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ زاہد جٹ ٹیکنیکل ریفری، چک نمبر 473 بیجا، ٹیکنیکل آفیشل سمندری کبڈی کمیٹی ممبران، ویلکم۔ جی کبڈی پائے گا منڈا اک واری فیر، چک نمبر 452 دی دھرتی ولوں ماریا ٹچ اور پوائنٹ کہندے ہو گیا ریڈر دے کھاتے، نمبر کہندے ہو گیا فیر اک واری کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پیا گیا محمد بلال بھٹہ کہ لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نئیں پھڑیچدا، ڈکو بھاویں سارے، ایہنوں بھٹہ نئیں ڈکیچدا۔ تے پباں بھار نسدا، فیر مڈھیاں لاؤندا اے۔ لاڑا ہے پنجاب دا تے نچ نچ آؤندا اے، پر خطرناک جاپھی دا حملہ۔ آ صدقے، صدقے، نمبر کہندے بلال بھٹے دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا، نمبر کہندے ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ، کرتا فیر اٹیک، کرتا فیر حملہ، ماریا فیر کھبی کنی تے ٹچ، جاپھی خطرناک ویہردا پیا، اڑدی پئی گراڑی، لاؤندا پیا لاک، گٹ میچ دا، نال قینچی لاؤندا، کرا گیا بلے بلے، پر نمبر ایس ٹائم جی ہو گیا کبڈر دے کھاتے۔ نمبر کہندے چک نمبر 452، رحمے شاہ دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی کیہڑا منڈا پائے گا؟ کبڈی پاؤن واسطے منڈا ایس ٹائم فیر اک واری کرائے گا بلے بلے، چار خطرناک نیں موہرے، مارے فیر ٹچ۔ آ صدقے ہویا منڈا فیر اک واری مت کے موہرے، لاؤندا پیا ایس ٹائم فیر اک واری لاک۔ تاں ٹیم ایس ٹائم کھیڈ میدان دی رونق، ایس ٹائم چک نمبر 528 گابے جٹیانہ، تگڑا سیٹ کھیڈ میدان دے اندر آ گیا۔ شمریز رندھاوا، دھوڑاں پٹ جٹ آ گیا، استاد سلیم سیمی ہوناں دا شیر آ گیا، استاد الیاس جم والے دا پٹھا میدان دے وچ، اور نال نال جی ایس ٹائم کہندے جی اجمل ڈوگر، سردار اجمل ڈوگر، چک نمبر 528 گابے جٹیانہ، تگڑا سیٹ کھیڈ میدان دے اندر۔ اگلی کبڈی پائے گا منڈا ایس ٹائم فیر میدان دے وچ۔ آؤ صدقے، صدقے، فیر اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے کرتا فیر حملہ، کرتا فیر اٹیک۔ آؤ صدقے، جاپھی فیر چمڑ گیا نال اور پوائنٹ کہندے ہو گیا 500۔ کرتا اٹیک، چار خطرناک جاپھیاں اتے کرتا منڈے نے حملہ۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ کیہڑا منڈا ٹھل ٹک ٹک کر کے بیتدا اے سماں۔ استاد عمران بھولا گجر، اوہدی وسل کی دسے گی؟ صدقے، جپھی گھٹ کے اک وار جے توں پاویں سجنا۔ پوائنٹ کہندے فیر ہو گیا جے جعفراں دے کھاتے۔ چل وی منڈا اک واری فیر، پیراں دا شولا، کردا پیا ایس ٹائم نخرہ، کرتا فیر حملہ، کرتا اٹیک۔ موہرے چار خطرناک جاپھی نیں موہرے۔ اک توں اک ہے وڈھ کھانا۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا ایس دی راہ ملے گا؟ آؤ پر دیکھ، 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 صدقے، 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 صدقے۔ چلدیاں تلوار وانگوں باہاں، بلے، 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 نمبر فیر ریڈر دا۔ اور نمبر فیر کہندے ہو گیا فیر اک واری کہندے چیک نمبر 454 دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر کرائے گا بلے بلے۔ چار جاپھی نیں موہرے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا؟ ٹچ ماریا فیر اور پوائنٹ کہندے اک واری ہو گیا فیر کبڈر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر وادھا، نمبر کہندے ہو گیا ریڈر دے کھاتے۔ اور پوری برانا نوں جناب استاد سلیم سیمی، چیک نمبر 207، ایس ٹائم میری کھیڈ میدان دی رونق۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد سلیم سیمی، چیک نمبر 207۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر کرائے گا بلے بلے۔ کیتا حملہ چار خطرناک جاپھیاں اتے، کردا فیر اٹیک، کردا ہیک، کردا حملہ۔ چیک نمبر 453 دی دھرتی، بلے بلے والا ماحول، 53 دی دھرتی، اکاں والی دی دھرتی۔ پر دوئے پاسے آؤ صدقے، منڈا گڈ پھڑ گیا، نال لا گیا قینچی، کہ گڈ پھڑدا قینچی کدی ماردا اے، کری جاندا اے سہی پریشان جاپھی۔ لوکی فیر انگلاں کر کر پچھدے، کیہڑے کبڈی کلب دا اے طوفان جاپھی؟ نمبر کہندے ہو گیا فیر اک واری جاپھیاں دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ جناب، ایس ٹائم میرا ویرا چودھری عدنان گجر آف عمان، جیہدی کہندے چھتر چھاویں، جیہدی سرپرستی اعلیٰ سجیا پھبیا وڈا کبڈی کپ۔ چودھری عدنان گجر آف عمان، بلال بھٹہ میرا ویرا، سجاد حسین بلوچ، صدر ٹورنامنٹ۔ پر ایدھر نمبر دا چڑھدی وسل دسے گی۔ پوائنٹ کہندے جاپھیاں دے کھاتے، نمبر ہو گیا جی چیک نمبر 452، رحمے شاہ دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ اگلی جیت دیکھ، آؤ صدقے، صدقے استاد بھولا گجر، صدقے۔ کرا گیا بلے بلے منڈا اک واری فیر، کرا گیا وڈی دھن دھن۔ دیکھ لو کبڈی اک واری فیر، اک واری فیر وڈی ہوندی پئی بلے بلے کبڈی والی، وڈی دھن دھن۔ زندہ باد، زندہ باد، زندہ باد! تاڑیاں، تاڑیاں، تاڑیاں! نمبر فیر کہندے ریڈر دے کھاتے، نمبر فیر ہو گیا اک واری کبڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر کرائے گا بلے بلے۔ چار خطرناک جاپھی نیں موہرے، ماریا فیر ٹچ۔ آہ دیکھ صدقے، لاؤندا پیا منڈا فیر پھاٹک، اڑدی پئی اکراری، دھون تے رکھی گاڈر ورگی بانہہ، بغلاں چڑھدا، کراؤندا بلے بلے، پر پوائنٹ کہندے اک کبڈر دے کھاتے۔ ایہہ ریت دی بوری نوں ہتھ پاؤنا کتھوں آ؟ نمبر کہندے فیر اک واری ہو گیا کبڈر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ اگلی ریڈ تے منڈا فیر اک واری کرائے گا بلے بلے۔ چار جاپھی موہرے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا، کیہڑا منڈا ڈھک پائے گا؟ آؤ فیر دو ریفری صاحب کہندے پئے نیں، نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ نہ گلی نہ ڈنڈا، کھیڈاں وچوں کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ نمبر کہندے ہو گیا چیک نمبر 452، رحمے شاہ دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ چل پئی بھٹیا پا کبڈی، محمد بلال بھٹہ کرائے گا بلے بلے۔ چار موہرے خطرناک جاپھی نیں ایدھر۔ ایدھر سپورٹس نواں لاہور یوٹیوب چینل چلاؤندا پیا ایدھر میچ پوری وقت لائیو۔ اور نمبر کہندے فیر ہو گیا جاپھیاں دے کھاتے۔ نمبر کہندے فیر اک واری ہو گیا جاپھیاں دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پائے گا منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تیار بر تیار، کرائے گا بلے بلے۔ چار جاپھی موہرے، اک نہیں، دو نہیں، تن نہیں، اسیں آں چار بھرا، جیہڑا چنگا لگدا تہاتوں اس نوں لا۔ 2 نمبر تے مار کے ٹچ کیتا، فیر 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے کیتا، فیر 1 پوائنٹ the اضافہ۔ اگلی ریڈ تے منڈا اک واری فیر کرائے گا بلے بلے۔ آ جا، جنے وی ناں لکھے نیں نا۔ ہن نہ بولے۔ ہاں۔ اور نمبر کہندے جی، فیر اک واری ہو گیا کبڈی دے کھاتے جناب۔ جناب چوہدری عرفان گجر صاحب، جناب۔ ہاں جی ویرے، کیہڑے مہمان نیں؟ ایتھے آئے نیں، کتھے آ؟ جناب ساڈے ہون گے اج دے کبڈی کپ دے مہمانِ معظم جناب چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر اور چوہدری عامر جٹ، چیک نمبر 480۔ ساڈے ہون گے اج دے کبڈی کپ دے چیف گیسٹ، ساڈے ہون گے اج دے کبڈی کپ دے مہمانِ معظم جناب چوہدری محمد رمضان گجر، کاکا گجر، نال نال چوہدری عامر جٹ، چیک نمبر 480 گابے، ساڈے اج دے کبڈی کپ دے ہون گے چیف گیسٹ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری کرائے گا بلے بلے، کرتا فیر حملہ۔ آؤ صدقے، ماریا پریس تاں نمبر کہندے کبڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ لو جی کہندے لو جی کہندے چیک نمبر 452 دے نمبر ہے جی 18، تاں چیک نمبر 454 دے نمبر ہے جی ایس ٹائم جی 22۔ اک واری مارو تاڑیاں ٹکا کے یار۔ اور جی چلدا پیا اج دا میچ پوری وقت لائیو، سپورٹس نواں لاہور YouTube channel. S time پوری وقت کہندے ہوندی پئی تے کبڈی کپ دی وڈی دھن دھن۔ اور انتہائی شکریہ ادا کردے آں اک واری فیر سمندری کبڈی کمیٹی دا اور سمندری کبڈی کمیٹی چیئرمیناں دا، جناب استاد برہان لکھن، چیک نمبر 469، نال نال جی استاد عدنان باٹھ، نال نال استاد زاہد جٹ، نال نال جی استاد بگو گجر، چیک نمبر 214، نال نال استاد عمران بھولا گجر، چیک نمبر 203، نال نال سردار مظہر ڈوگر، چیک نمبر 143، نال نال استاد ویتا گجر، چیک نمبر 217، نال نال استاد رانا آتی، چیک نمبر 481، نال نال استاد ندیم دیما ڈوگر، چیک نمبر 528 گابے چٹیانہ، نال نال بابر گجر، چیک نمبر 213، اور نال نال استاد سلیم سیمی جٹ، چیک نمبر 207۔ سو ایہناں سب دی محبت نوں سلام پیش کردے آں، سب ممبران دی محبت نوں، جرأت نوں سلام پیش کردے آں کہ کبڈی نال بڑی محبت کردے نیں، کبڈی نال بڑا پیار کردے نیں، کبڈی نوں پروموٹ کردے نیں اور کبڈی نوں اگانہہ ودھاؤن واسطے بڑی ہمت کردے نیں، بڑی کوشش کردے نیں۔ جدوں وی کہندے کسے وی ساڈے ایہہ کبڈی کھڈاری دی انجری ہوندی آ، ایہہ پوری سمندری کمیٹی، جنے وی ممبر ایڈ نیں اور جنے وی ایس کمیٹی نال بندے اٹیچ نیں، سب کہندے جیہڑے ویر تے انجری ہوندی گراؤنڈ دے وچ آ، پچھلے دناں وچ کہندے ساڈے رانے سلیمان دی انجری ہوئی، پوری کہندے سمندری کمیٹی نے بلے بلے کرائی، پوری سمندری کمیٹی نے کہندے پورا سمندر نال موڈھے نال موڈھا لایا۔ چل پئی آ گیا پہلی ریڈ پاؤن واسطے منڈا میدان دے وچ ایس ٹائم شیبا اولکھ، ماریا ٹچ، پہلی ریڈ تاں پوائنٹ کہندے ہو گیا چیک نمبر 214 استاد بگو گجر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا ہے رندھاویاں دا، میدان دے وچ کرائے گا بلے بلے۔ چل پئی شمریز رندھاوا، کرائے گا بلے بلے۔ پنڈ ہے 207۔ اک کانی آ گیا سمی ببر شیر، دوسری کانی آ گیا سہیل۔ آ 2 نمبر کر لیا فیر ٹلال ببر شیر نے ٹرائی، لاتا lock. S time check number 214 پنڈ کراندا پیا بلے بلے، تاں نمبر ہو گیا جی شمریز رندھاوے دے کھاتے، پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چیک نمبر 214 پنڈ استاد بگو گجر، اپنے سمیں دا سلطان کبڈی کھڈاری، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا بگو گجر 14 والے دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ پوائنٹ کہندے بگو گجر کبڈی کلب دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ نکر توں ٹنگدا کہ ہتھ ماردا پٹھاں تے، ویکھو تے سہی ہے کیہڑا ہے گبھرو دلیر جاندا۔ چال ڈھال دا انج پیا لگدا اے جیویں وچ میدان دے شیر جاندا۔ شیراں ورگی چال، سمی جٹ ویہہ رہیا، پنڈ 214، جٹاں دا پت دھکے ماردا پیا، پر نمبر کہندے جی ریفری صاحب کہن گے نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ ہاں جی، نمبر کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ جی کوئی ٹیکنیکل مسئلہ بندا پیا۔ ایہہ جیہڑا جیہڑا بندہ کبڈی نال پیار کردا، آپو اپنے ماپیاں دی قسم لگے، اک واری کبڈی دے نال دیاں تاڑیاں پنجابی دے ٹکا کے مارو یار۔ نہیں ڈوگر۔ ٹھیک ہو۔ کبڈی پاؤن واسطے چل پئی شعیب اولکھ، پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ آ چیپا اولکھ، آ صدقے، صدقے ساز توں بغیر کہندے جوتا ہی ٹانگا گھوڑا۔ صدقے چیپا اولکھ، آ کر گیا چڑھائی، دو منزلہ جپھا۔ پوائنٹ ہو گیا 528 گابے جٹیانے دے کھاتے۔ ودھیا پوائنٹ the ہو گیا فیر وادھا۔ نمبر کہندے ہو گیا 528 دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ چل پئی آ گیا فیر اک واری منڈا میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ چل پئی آ گیا شمریز رندھاوا جٹ، ایہنوں کہندے آ دھوڑاں پٹ جٹ، دھوڑاں پٹ۔ استاد سلیم سیمی دا شیر آ صدقے اڑدی پئی فیر کرا دی چھانی۔ تاں نمبر ہو گیا کبڈی دے کھاتے، نمبر کہندے ہو گیا شمریز رندھاوے دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ آ گیا استاد شہباز پگو گجر۔ کہ چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں تائیں ہو گئیاں نیں ہڈیاں۔ رج کھادا نالے اسیں سانਭیاں نیں جاناں، تاں ہی رب سوہنے اج دتیاں نشاناں۔ او تاڑیاں مارو یار اک واری صدقے، خطرناک جاپھی نے لا تا لاک اور پوائنٹ کہندے فیر اک واری ہو گیا جعفراں دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اور پورا لیندے پئے ٹھٹھ کبڈی دا اج دا جناب ساڈے ایہہ لیندے پئے پورا پنجابی بھرا ٹھٹھ کبڈی دا۔ آ گیا منڈا اک واری فیر، چل پئی استاد ندیم ڈوگر دا شیر، نعیم ناں ہے شیر اس دا۔ چار جاپھی نیں موہرے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ ایہہ آ صدقے، صدقے دو نمبر فیر کر لیا ٹرائی۔ لاؤندا پیا منڈا لاک، دھون تے رکھدا پیا گاڈر ورگی بانہہ۔ پنڈ ہے 214، اک پاسے 528 والا، دوسرے بنے 214 تے نمبر ہو گیا ایس ٹائم 528 جٹیانے دے کھاتے۔ استاد ندیم ڈوگر، عادل ڈوگر مرحوم کبڈی کلب دے کھاتے اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ چل پئی آ گیا چیبا اولکھ، چیبے اولکھ دی کبڈی۔ اک نہیں آ گیا ایس ٹائم اجمل ڈوگر، سرداراں دا پتر، جیہنوں کہندے پچھلے دناں وچ وی جھوٹا موٹر سائیکل دتا۔ اور نمبر فیر ہو گیا چیبے اولکھ دا۔ ایدھر منڈے نے انجری محسوس کیتی آ، مالک سلامت رکھے۔ کھچ محسوس کیتی آ۔ پروردگار کرے خاص رحمت ایہناں کھڈاریاں تے، مالک ایہناں نوں تتی ہوا توں بچاوے، نظرِ بد توں بچاوے۔ ایہہ تھوڑی کھچ محسوس کیتی ببر شیر نے۔ اور جناب انتہائی شکریہ ادا کردے آں ساڈے اج دے کبڈی کپ دے چیف آرگنائزر جناب استاد محمود بلوچ صاحب، نال نال جی بلال بھٹہ، نال نال خالد گجر رشین ٹینک، اور نال نال جی اللہ رکھا گجر اور عدنان گجر میرا ویرا آف عمان۔ سو ایہناں دی محبت دا بہت شکریہ، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ انشاءاللہ کہندے کل وڈی بلے بلے ہوئے گی، کل وی انشاءاللہ پٹاکے پین گے کبڈی والے۔ ایتھے یار، کیندا؟ ارشد بھائی دا۔ جی کبڈی پاؤن واسطے۔ پئی کراڑی، لاؤندا پیا لاک۔ ٹک ٹک کر کے بیت گیا سماں۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، پوائنٹ کہندے فیر اک واری ہو گیا ریڈر دے کھاتے۔ آ گیا استاد بگو گجر کہ اوہدی میری گل ہو جاوے، کچھ طبیعت ول ہو جاوے، اوہنے ساڈا ہو ای جانا، اج ہو جاوے، کل ہو جاوے۔ اکھ دا اشارہ سمجھے قسمے، دل دا مسئلہ حل ہو جاوے۔ ہاں جی، پوائنٹ کہندے استاد بگو گجر دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی استاد بگو گجر دا۔ جناب علی اقدس گجر میرا ویرا۔ چل پئی آ کے شمشیر رندھاوا، آ صدقے رندھاوا، پر پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ علی اقدس انصاری میرا ویرا اور نال نال جی میرا ویرا ایس ٹائم دانش بھائی اور نال نال جی اطہر فرید، ارسلان گجر، ملک حسن، نال نال حماد بلوچ صاحب، بہت شکریہ۔ چل پئی شعیب اولکھ پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ چل پئی شعیب اولکھ کہ پٹھاں دے نال پٹھ نیں کہندے، بھائی ڈولیاں نوں جدوں ہتھ نہیں پیندے، ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی فیر انگلاں کر کر پچھدے۔ پوائنٹ ہو گیا شعیب اولکھ دے کھاتے، اک پوائنٹ the ہو گیا فیر وادھا۔ نمبر کہندے ہو گیا شعیب اولکھ دے کھاتے۔ اگلی کبڈی پان واسطے منڈا اک واری فیر کرائے گا بلے بلے۔ آ گیا شمشیر رندھاوا جٹ، جٹ دی کبڈی، پنڈ ہے 207، صدقے کہ کھیڈدی ہے سب توں ولی۔ جٹ نے کیتی دنیا جھلی۔ پوائنٹ ہو گیا شمریز رندھاوے دے کھاتے، اک پوائنٹ the وادھا۔ آ گیا بگو گجر، چک نمبر 214، پنڈ شیر دا۔ اپنے سمیں دے وچ وی کہندے منڈے نے بلے بلے کرائی آ، منڈے نے کہندے پوری دھن دھن کرائی آ، پر دیکھنا پینا اجمل ڈوگر نوں، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا استاد بگو گجر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ نمبر کہندے بگو گجر 214 دے کھاتے۔ جناب، ایس ٹائم لیندے پئے پورا چس کبڈی دا علی اقدس گجر صاحب، جناب اطہر فرید، ارسلان گجر، ملک حسن، حماد بلوچ، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آ دیکھ فیر کری، آ لگا ای سمی ببر شیر، آ سمی جٹ، دھوڑاں پٹ، کہ جیٹھ ہاڑ the what کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا۔ جٹ کہندے فیر دھوڑاں پٹ ہوندا۔ اور کہندے ہاف سمیں دے وچ دوویں ٹیماں لائن اپ کرنیاں آپاں۔ ہاف سمیں دے وچ دوویں ٹیماں لائن اپ۔ چل پئی آ گیا شعیب اولکھ، اولکھاں دا پت ایس ٹائم کرائے گا بلے بلے۔ چل پئی شعیبا اولکھ، چار جاپھی نے موہرے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا؟ اور لگا ای فیر استاد ندیم ڈوگر دا شیر، کرا گیا بلے بلے، لا تا لاک، ٹک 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 کر کے بیت گیا سماں۔ پنڈ 528 کیپے جٹیانہ، صدقے اڑدی پئی کراڑی، لاؤندا پیا لاک۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ پوائنٹ کہندے ہو گیا اک واری فیر جافران دے کھاتے۔ آ گیا منڈا اک واری فیر پنڈ 207 ولوں، آ گیا جی 207 استاد سلیم سمی دا شیر، 528 دی کردا پیا نمائندگی۔ آسے لے لگا ای میتھی کھائی موہرے، صدقے، صدقے، پر پوائنٹ کہندے ہو گیا کبڈی دے کھاتے۔ چل پئی آ گیا استاد شہباز بگو گجر، جناب برکت علی صاحب، جناب محمد ہارون اور نال نال جی ملک بلال صاحب، سو بہت شکریہ۔ اور نال نال جی فیصل گجر، آصف گجر، وسیم گجر۔ پر دوئے پاسے اجمل ڈوگر، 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 ڈوگر۔ ایویں نہیں موٹر سائیکل ملدے منڈے نوں، پر پوائنٹ کہندے ایہہ بگو گجر سیانا، سیانا، سیانا۔ آ آیا کہندے تجربہ، آ آیا ٹیکنیک۔ نمبر کہندے ہو گیا بگو گجر دا۔ کہندا پچھاں ہٹ کے بہہ نی پھل جھڑیے۔ ہا گجر دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ ایہہ بریکاں فیل ہون والی گل، گل لگی ٹکانے، گل کہندے لگی آ سرے۔ رندھاوا جٹ فیر آ گیا، استاد سلیم سمی دا شیر، چار جاپھی نے موہرے۔ آ لگا ای سمی جٹ، سمی جٹ فیر ہو گئے مت کے موہرے۔ سمی جٹ دا شمریز رندھاوا، پوائنٹ ہو گیا شمریز رندھاوے دے کھاتے، اک پوائنٹ the ہو گیا فیر وادھا۔ نمبر ہو گیا جی شمریز رندھاوے دے کھاتے، 1 پوائنٹ the وادھا۔ آ گیا شیبا اولکھ کھیڈ میدان دے اندر۔ چل وی شیبیا، پا کبڈی۔ شعیب اولکھ، لال نگیندیا شیبا اولکھ، چار جاپھی نیں موہرے، کیہڑا منڈا بلے بلے فیر کرائے گا؟ او پا تا فیر بسترا، اڑ گئی فیر گراڑی، کھچ پھڑدا نال قینچی، ایہہ پٹھیاں سدھیاں ماری جاندا منڈا۔ کرا گیا بلے بلے اور پوائنٹ ہو گیا 528 گابے جٹیانے دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ جناب میرا ویرا، بہت شکریہ بلال بھٹہ میرا ویرا، سجاد حسین بلوچ صاحب، جناب چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ چل پیا دیکھ فیر لگائی۔ آ صدقے، صدقے، صدقے۔ آؤ گڈ پھڑ لیا۔ صدقے، صدقے، ہو گیا فیر مت کے موہرے۔ دیکھنا پینا پوائنٹ کدھر جائے گا۔ آؤ صدقے، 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 528 پنڈ۔ آؤ صدقے۔ پنڈ چ پھرتی دے پیراں دے کرنٹ، پر پوائنٹ ہو گیا کہندے جاپھیاں دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ نمبر کہندے ہو گیا جاپھیاں دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا استاد بگو گجر، چیک نمبر 214 لو، پائے گا کبڈی۔ ایس ٹائم کہندے منڈا کپتانی وی کردا، منڈا بلے بلے وی کراؤندا۔ منڈا کہندے سمندری کمیٹی دا ممبران وی آ، سمندری کمیٹی دا چیئرمین وی آ اور اپنے پنڈ والے کبڈی کلب دا کپتان وی آ۔ آیا بگو گجر، سب توں پرانا تے سب توں سیانا، ایہنوں کہندے آ بگو گجر 214 والا۔ چل پئی آ گیا شمریز رندھاوا جٹ، کہ اپنی ہی مستی چ آپاں سدا رہیدا، کدے کسے نوں مندا بول نئیں کہیدا۔ تے جے کوئی چھیڑ لوے ستے ہوئے شیر نوں، آپاں کی آں کون، فیر اوہنوں دس دئیدا۔ آپاں کی آں کون، فیر اوہنوں دس دئیدا۔ نمبر کہندے ہو گیا شمریز رندھاوے دے کھاتے، 1 پوائنٹ the وادھا۔ آ گیا فیر شیبا اولکھ، چل پئی اولکھاں دا پت، کرائے گا بلے بلے۔ شعیب اولکھ دی ریڈ، شعیب اولکھ دی کبڈی۔ آ صدقے، اجمل ڈوگر فیر دا، اجمل ڈوگر، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ کنی تے ماریا ٹچ اور پوائنٹ کہندے ہو گیا شعیب اولکھ دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ نمبر کہندے ہو گیا شیبے اولکھ دے کھاتے۔ جناب ساڈے اج دے کبڈی کپ دے مہمان خصوصی جناب چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر صاحب، جناب چوہدری عامر جٹ، چیک نمبر 480 گابے، ساڈے اج دے کبڈی کپ دے ہون گے مکھ مہمان۔ ساڈی پرت دے پردھان جناب چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر، نال نال چوہدری عامر جٹ، چیک نمبر 480 گابے۔ آ گیا فیر آ بگو گجر 14 والا۔ اے بگو گجر آ گیا فیر۔ اجمل ڈوگر قائم ہو جا، بگو آ گیا ای۔ آ گجر فیر آ گیا ای۔ گجر دی ریڈ۔ آ صدقے، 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 اجمل ڈوگر، لوکی نظارہ ویہندے آ۔ اے لوکاں نظارہ تکنا۔ اجمل ڈوگر تے بگو گجر، ساناں دا بھیڑ۔ آؤ صدقے۔ پوائنٹ اے اجمل ڈوگر دا۔ آؤ پوائنٹ کہندے جاپھیاں دے کھاتے۔ آؤ دیکھ، آؤ صدقے، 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 کرا گیا بلے بلے، صدقے، کرا گیا وڈی دھن دھن، پر دیکھنا پینا، دیکھنا پینا۔ صدقے، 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 ایس ٹائم دی دلال ببر شیر لاندا پیا لاک، پر نعیم، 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 نعیم کر گیا نمبر دا وادھا۔ اور جی بھائی ارشد گجر میرا ویرا، ایس ٹائم تہذیب گجر دا ویرا، لیندا پیا پورا ٹھڈ کبڈی دا۔ ایہدا بھرا وی کہندے سردار کبڈی کھڈاری اے تہذیب گجر۔ اج ویر نوں بڑا مس کردے پئے آں۔ تہذیب گجر وی کہندے چڑھدی کلا دا کہندے سردار کبڈی کھڈاری آ۔ ارشد گجر وی کہندے وڈا ویرا دا، لیندا پیا ٹھڈ کبڈی دا۔ اگوں پچھوں کہندے اپنے بھرا نال جاندا میچاں تے۔ اج کہندے بلے بلے ہوندی پئی آ اکھاں والی دی دھرتی تے۔ پر آہ نمبر کہندے فیر ہو گیا کبڈر دے کھاتے، فیر کہندے ہو گیا ریڈ دے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ آ گیا فیر رندھاوا جٹ، شمریز نام منڈے دا، پنڈ ہے 205، استاد سلیم سیمی دا شیر۔ چل پئی شمریز رندھاوا جٹ، چل پئی جٹا پا کبڈی، جٹ دی ریڈ، جٹ، جٹ بکرے بلاؤندا، نالے بھنگڑے پاؤندا، فیر بُتیاں کہوا کے ہے باہلا بکدا۔ ہاں جی، نمبر ریفری صاحب کہندے پئے نیں، نمبر ہو گیا جاپھیاں دے کھاتے۔ اور ٹیکنیکل طریقہ، نمبر جاپھیاں دے کھاتے۔ ٹیماں لینا پیا، دوویں ٹیماں لینا۔ بھائی زاہد جٹ، دوویں ٹیماں لینا پیا۔ جناب، ساڈے مہمان خصوصی یادگاری لمحات دے نال یادگاری کرن گے ہینڈ شیپ، یادگاری ہوئے گی ملاقات۔ کاکے گجر دے ناں۔ چوہدری کیپٹن چوہدری سلیم گجر، سلیم گجر۔ کون کون ہے، کون کون ہے؟ جناب ساڈے اج دے کبڈی کپ دے مہمان معظم جناب چوہدری سلیم گجر کیپٹن، نال نال جی چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر، ساڈے اج دے کبڈی کپ دے ہون گے چیف گیسٹ۔ دوویں ٹیماں لائن اپ یار، ٹیماں لائن اپ۔ ٹیماں دوویں لائن اپ یار، سٹیج خالی کرو ویرے ہن۔ استاد جی، نمبر کیہدا اوہ جیہڑا شمریر والا؟ ہاں جی، نمبر ہولڈ اے ویرے والے۔ جناب چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر، جناب چوہدری سلیم گجر کیپٹن، ایس ٹائم دی کھیڈ میدان دی رونق، ساڈے اج دے کبڈی کپ دے مکھ مہمان، ساڈی پرت دے پردھان، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر، نال نال کیپٹن چوہدری سلیم گجر۔ اور جی جناب نال نال استاد محمود بلوچ صاحب۔ جناب بلال بھٹہ میرا ویرا، نال نال جی استاد محمود بلوچ، نال نال خالد گجر رشین ٹینک، نال نال جی چوہدری عدنان گجر آف عمان اور سجاد حسین بلوچ صاحب، جناب چوہدری محمد سلیم گجر کیپٹن اور چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر، یادگاری لمحات دے نال یادگاری کردے پئے ہن جی، یادگاری ہوندی پئی ملاقات۔ ایدھر کہندے ساڈے رانا سپورٹس، اڈا ظفر چوک، رانا عرفان کنگ لیندا پیا پورا اج دے کبڈی کپ دا ٹھٹھ۔ جناب ساڈے مہمان خصوصی چوہدری، ویرے سٹیج خالی کرو، ساڈا بچے تھلے اتر جاؤ۔ مہماناں بہنا، تھلے اترو پتر۔ تھلے اترو، مہماناں سٹیج تے بہنا۔ ببر شیرو، کیہڑے گلیں پے گئے جے؟ اترو، منٹ مارو یار۔ تھلے اترو، مہماناں بہنا۔ اور جی کیپٹن چوہدری سلیم گجر پاکستان آرمی زندہ باد۔ کہندے اک وڈا نام، مالک سلامت رکھے۔ کیپٹن چوہدری سلیم گجر زندہ باد۔ ساڈے اج دے کبڈی کپ دے مکھ مہمان، ساڈی پرت دے پردھان، ساڈے اج دے لاڑے چیف گیسٹ، نال نال جی چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور سر جی ایس ٹائم جی لیندے پئے پورا ٹھٹھ کبڈی دا جناب ساڈے جناب چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر صاحب، جناب ایس ٹائم پاکستان آرمی کیپٹن چوہدری محمد سلیم گجر پورا لیندے پئے اج دے کبڈی کپ دا ٹھٹھ۔ پھبا پار ہو کے ساڈے کبڈی کپ دے مکھ مہمان، ساڈی پرت دے پردھان، ساڈے اج دے لاڑے، ساڈے چیف گیسٹ، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جناب ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر، welcome, welcome, بخیر راغلے۔ اور کیپٹن ساڈا ویرا چوہدری محمد سلیم گجر، پاکستان آرمی زندہ باد۔ اور 20 والا نمبر سائی دا ویرے۔ اور چوہدری عدنان گجر آف عمان اور نال نال جی فیضان گجر، زندہ باد، زندہ باد۔ آ دیکھ فیر اک واری شمریز رندھاوا جٹ، پوائنٹ کہندے ہو گیا۔ فیر اک واری شمریز دے کھاتے 1 نمبر دا وادھا۔ جناب چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر، بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ ساڈے اج دے کبڈی کپ دے مہمان خصوصی، مہمان معظم، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ نال نال سجاد حسین بلوچ میرا ویرا، بہت مہربانی۔ چوہدری عدنان گجر آف عمان، بہت شکریہ، بہت مہربانی۔ ایدھر نمبر کہندے فیر ہو گیا کبڈر دے کھاتے۔ اور چوہدری سلیم گجر کیپٹن پاکستان آرمی، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ چل پئی آ گیا فیر اک واری شمریز رندھاوا جٹ۔ چل پئی آ گیا شمریز رندھاوا جٹ، سمی جٹ ویریا، پر پوائنٹ ہو گیا شمریز دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ پوائنٹ کہندے ہو گیا شمریز دے کھاتے۔ لؤ جی، چک نمبر 214، بگو گجر کبڈی کلب، نمبر کہندے 16۔ تاں چیک نمبر 528، گابے نمبر جی 22، 22-16۔ ایدھر نمبر فیر ہو گیا ایہہ بگو گجر دے کھاتے۔ بگو گجر نے کر لیا اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ کرائے گا بلے بلے۔ اک نہیں، دو نہیں، تن نہیں، اسیں آں چار بھرا۔ جیہڑا چنگا لگدا توں ہتھ اوس نوں لا۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ آؤ صدقے، صدقے ماریا پریس۔ تاں دیکھنا پینا بھائی جج صاحب دی وسل کی دسے گی۔ آؤ صدقے جاپھی لاؤندا پیا لاک، ایس ٹائم کراؤندا پیا بلے بلے ہردیپ گلاری، پر پوائنٹ کہندے ہو گیا نعیم دے کھاتے۔ نعیم نے کیتا اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ ریفری صاحب دا فیصلہ ٹل، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی شعیب اولکھ، شعیب اولکھ دی ریڈ۔ جناب چودھری محمد رمضان گجر عرف کاکا گجر، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ لیندے پئے اج دے کبڈی کپ دا ٹھڈ ساڈے مہمان خصوصی، مہمان معظم، نال نال جناب چودھری سلیم گجر، ایس ٹائم کیپٹن پاکستان آرمی اجمل ڈوگر۔ جوڑ تگڑا، ٹکر سرے دی، سانھاں دا بھیڑ، بلے بلے والا ماحول۔ تے نمبر فیر ہو گیا جی شعیب اولکھ دا۔ نمبر کہندے شعیب اولکھ دے کھاتے، اک پوائنٹ the وادھا۔ آ گیا رندھاوا جٹ، محمد شمریز رندھاوا جٹ، ایہنوں کہندے آ دھوڑاں پٹ۔ چل پئی جٹا پا کبڈی۔ آؤ صدقے، جٹ نے ماریا ٹچ، پوائنٹ ہو گیا شمریز رندھاوے جٹ دے کھاتے، اک نمبر دا وادھا۔ آ گیا استاد شہباز بگو گجر۔ چل پئی کرائے گا بلے بلے۔ ایس ٹائم کہندے میدان دے وچ ایہہ تجربہ بولدا، میدان دے وچ کہندے تکنیک بولدی آ۔ بلے بلے ہوندی پئی آ بگو گجر دی ریڈ۔ اک نہیں، آ گیا اجمل ڈوگر۔ وچکالے آ گئے دو خطرناک جاپھی۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ ایس ٹائم چار کندھاں الملے ہیرے، 2 نمبر تے فیر مار کے ٹچ ایس ٹائم بگو گجر نے کیتا۔ آؤ پر دیکھنا پینا، دیکھنا پینا۔ اک پاسے جوانی، اک پاسے تجربہ۔ ٹک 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 تے نمبر جاف لیندا۔ نمبر ہو گیا عادل ڈوگر مرحوم کبڈی کلب، چیک نمبر 528 دے کھاتے، اک نمبر دا وادھا۔ چل پئی آ گیا شمریز رندھاوا جٹ۔ جٹ تاں مورے فیر سمی جٹ، ایہہ کہندے جٹ نوں جٹ، سمی جٹ دا رندھاوا جٹ۔ صدقے، صدقے، پوائنٹ ایس ٹائم ہو گیا جی فیر شمریز دے کھاتے۔ شمریز نے کر لیا اک نمبر دا وادھا۔ سو اپنے کبڈی کلب دے کھاتے نمبر ہو گیا جی شمریز رندھاوے دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے شیبا اولکھ کرائے گا بلے بلے۔ چل پئی شعیب اولکھ، استاد عمران بھولا گجر ایس ٹائم ٹیکنیکل ریفری وہندا پیا باز دی اکھ دے نال۔ چار منے پرمنے مورے، اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا۔ 2 نمبر تے مار کے ٹچ اور پوائنٹ کہندے ٹیکنیکل طریقے نال نمبر ہو گیا شعیب اولکھ دے کھاتے، اک نمبر دا وادھا۔ اور ساڈے مہمان خصوصی، مہمان معظم، جناب دی محبت دا بہت شکریہ۔ چودھری محمد رمضان گجر عرف کاکا گجر صاحب لیندے پئے پورا چس کبڈی دا۔ ایدھر ٹیم کہندے کھیڈ میدان دی رونق۔ چیک نمبر 373، کرمسار تگڑا ساڈے کھیڈ میدان دے اندر۔ آ دیکھنا پینا، ایدھر منڈا فیر کرائے گا بلے بلے۔ آؤ لگا ای طلال ببر شیر، پنڈ 214، کرائے گا منڈا بلے بلے۔ صدقے استاد بگو گجر دا شیر، وڈا پھاٹک جاپھی۔ آ نمبر فیر کبڈر دا، نمبر کہندے فیر ہو گیا کہندے ریڈر دے کھاتے۔ آ گیا سابی جٹ، دھوڑاں پٹ جٹ آ گیا سابی جٹ۔ چل پئی جٹا پا کبڈی، حسنوں وادھا دا نہیں چنگی، بہتی تیز ہوا نہیں چنگی، چم کے زہر پلا دیندے، سپاں نال وفا نہیں چنگی، سپاں نال وفا نہیں چنگی۔ سابی جٹ، سابی جٹ، پھڑ گیا منڈا گٹا، کر گیا قابو، لا تا لاک۔ ہر پوائنٹ ایس ٹائم بھولے گجر دی وسل، ٹک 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 کر کے بیت گیا سماں۔ نمبر کہندے 528 دے کھاتے۔ جناب چودھری محسن گجر، حاجی تجمل عباس بلوچ، گراؤنڈ آمد کے خوش آمدید کہتے ہیں۔ چل پئی آ گیا فیر اک واری شمریز رندھاوا جٹ۔ آ صدقے چک لیا گٹا۔ آ حمزہ شیر چک لیا، چک لیا گٹا، چک لیا۔ لا تا لاک، اڑدی پئی گراڑی۔ آ ہیڈ کوچ دیکھ لا کبڈی۔ آ دیکھ لا تے سیف جٹ کتھے آ؟ ہیڈ کوچ برہان لکھن کبڈی کلب دا لیندا پیا پورا ٹھڈ تے پوائنٹ جاف لین دے کھاتے۔ پوائنٹ ہو گیا چیک نمبر 214 دے کھاتے، اک نمبر دا وادھا۔ شعیب اولکھ اک واری فیر کردا پیا اٹیک، کردا پیا فیر حملہ۔ شعیب اولکھ دی ریڈ، شعیب اولکھ کدی سجے کدی کھبے۔ 2 نمبر توں فیر منڈا گٹا پھڑدا پیا، پٹھی پاؤن دی کردا پیا ٹرائی، پر نمبر کہندے ہو گیا فیر اک واری شعیب اولکھ دے کھاتے، اک نمبر دا وادھا۔ آ گیا رندھاوا جٹ، دھوڑاں پٹ، شمریز رندھاوا جٹ، صدقے صدقے کرائے گا بلے بلے، چھولے چھولے پب دھردا ہویا، دھرتی ماں تے ٹیکیا متھا۔ آ لگا ای حمزہ، پر پوائنٹ کہندے ہو گیا شمریز رندھاوے دے کھاتے، اک نمبر دا وادھا۔ جناب چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر صاحب، بہت شکریہ۔ نال نال سجاد حسین بلوچ میرا ویرا، بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ آ گیا صابی جٹ، چل بئی صابی جٹ پائے گا کبڈی۔ آ لگا ای فیر اک واری اجمل ڈوگر، اجمل ڈوگر، ایہنوں کہندے پچھلے دناں وچ 125 موٹر سائیکل ملیا۔ ایہہ ڈوگراں دا پت، ایہہ کہندے سرداراں دا منڈا، 528 پنڈ، ندیم ڈوگر دا شیر، بلے، سرا، سواد، اٹ تے نمبر 528 دے کھاتے، نمبر ہو گیا چیک نمبر 528 دے کھاتے۔ لو جی، چیک نمبر 214، نمبر جی 21، تاں چیک نمبر 528، نمبر ہے جی 30، 21 30۔ آ گیا فیر اک واری منڈا میدان دے وچ۔ چل بئی نعیم پا کبڈی، نعیم دی کبڈی۔ موہرے دیکھ منڈا اک واری فیر، بغلاں چ بغلاں، میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ ملدا پیا ماہیا، کروندا پیا منڈا بلے بلے، صدقے یار دی پئی کراڑی۔ ایہہ محمود بلوچ میرا ویرا، نال نال خالد گجر۔ چوہدری عمران گجر، میرے پیارے بھائی جناب ذیشان گجر، گراؤنڈ آباد پہ خوش آمدید آہنے آں گجر صاحب، کہ ساری عمر سجاد کریندے رہیا سجڑاں دی عباسی امداداں۔ دے مخلص لگدے یا رب سائیں، رہیا سجدیاں وچ فریاداں۔ تے شاہی اکے بندی اے زندگی وچ، یا سجن تے یا جائیداداں۔ واہ گجرا واہ۔ جی کبڈی پاؤن واسطے آ گیا فیر اک واری شمریز رندھاوا جٹ۔ جناب اوہ برکت علی میرا ویرا، ہارون گجر لیندے پئے پورا چس کبڈی دا، پر نمبر کہندے زاہد جٹ دی وسل آ، نمبر ہو گیا کہندے فیر اک واری کبڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ چل بئی آ گیا صابی جٹ، صابی جٹ، دھوڑاں پٹ آ گیا جٹ فیر۔ آ جناب، ایدھر دیکھنا پینا، صابی جٹ، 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 صابی جٹ، پر پوائنٹ کہندے ہو گیا صابی دے کھاتے۔ اور کیپٹن جناب دی محبت دا بہت شکریہ، جناب چوہدری وسیم گجر صاحب، پاکستان آرمی کیپٹن، ایس ٹائم میرا ویرا، اس ویر دی کہندے بڑی محبت، بڑا پیار آ، پر نمبر کہندے فیر ہو گیا کبڈر دے کھاتے، اک پوائنٹ the وادھا۔ نمبر کہندے ہو گیا فیر اک واری ریڈر دے کھاتے۔ چل بئی آ گیا صابی جٹ۔ گراؤنڈ خالی کرو، سٹیج خالی کرو ویرے، سٹیج خالی کرو، برائے مہربانی سٹیج کلیئر کرو ویرے۔ آ دیکھ فیر، آ پنڈ 528، آ ندیم ڈوگر دا شیر، ایس ٹائم منڈا کردا پیا بلے بلے۔ آؤ عمر دراز، صدقے جی، عمر دراز ڈوگر، عمر دراز، پوائنٹ ہو گیا جی عمر دراز دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ جناب، لو جی کہندے چیک نمبر 214، نمبر 23، تاں 528 نمبر جی 34۔ تاڑیاں اک واری مارو ٹکا کے یار۔ چوہدری تاج گجر گراؤنڈ آباد پہ خوش آمدید آہنے آں جناب دی، اللہ رب ال جناب دی زندگی فرمائے۔ اور جی جناب میرا ویرا ارشد گجر اس ٹائم توصیف گجر دا وڈا ویرا لیندا پیا پورا ٹھٹھ کبڈی دا۔ اور توصیف گجر نوں کہندے بڑا مس کردے پئے اج۔ توصیف گجر دے کہندے مامے دا پنڈ آ، بلے بلے ہوندی پئی کبڈی دی۔ اج گجر نوں کہندے بڑا مس کردے پئے آ۔ توصیف گجر میرا ویرا کہندے چڑھدی کلا دا سٹار کبڈی کھڈاری۔ مالک اس ویر نوں سلامت رکھے، مالک اس ویر نوں آباد رکھے۔ ایس ٹائم بھائی ارشد گجر صاحب دے وڈے ویرے کہندے لیندے پئے پورا ٹھٹھ اج دے کبڈی کپ دا، لیندے پئے پورا چس اج دے کبڈی ٹورنامنٹ دا۔ جناب چک نمبر 457، 53 کمل دی دھرتی، منیا پرمنیا ٹاپ the kabaddi cup. جناب حاجی احسان صاحب، جناب علی حسین میرا ویرا، اور نال نال اور علی اسناد اور پنو، نال نال جی ارسلان میرا ویرا، ایس ٹائم کھیڈ میدان دی رونق۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور جناب بھائی فاروق صاحب دی بہت مہربانی، بھائی فاروق ولوں سپیشل طور تے میرے واسطے 1000 دا انعام آیا، محبت ہے، بہت شکریہ، بہت مہربانی۔ فاروق بھاجی بہت شکریہ، بہت مہربانی۔ سپیشل طور تے میرے واسطے بطور اناؤنسر کمنٹیٹر روپیہ 1000 دا انعام آیا، سو بہت زیادہ شکریہ۔ جناب چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر صاحب، بہت شکریہ۔ اور نال نال جی چوہدری۔ چل پئی آ گیا پہلی کبڈی پاؤن واسطے منڈا کری فیر، چک نمبر 4، 373، کرمسر دی دھرتی صدقے۔ ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا کہندے کبڈر دے کھاتے، 1 پوائنٹ دا وادھا۔ نمبر کہندے ہو گیا اک واری فیر ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی بھائی وسیم پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ چک نمبر 203، کرائے گا بلے بلے۔ استاد عمران بھولے گجر دا شیر، مورے چار خطرناک جاپھی نیں۔ 2 نمبر تے کنی تے ماریا ٹچ، منڈا گڈ پھڑدا، کراؤندا پیا بلے بلے۔ ایس ٹائم لاؤندا پیا لاک، اڑدی پئی کراڑی، بھائی سلیم۔ پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا بھائی سلیم دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ چل پئی آ گیا محمد عثمان جٹ، دھوڑا پٹ، چڑھدی ریڈ کہ جیٹھ ہار دا وٹ کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا۔ آیا عثمان جٹ، مارو تاڑیاں کری کبڈی واسطے یار۔ پوائنٹ ہو گیا جی عثمان جٹ دا۔ آ گیا کری فیر استاد محمود بلوچ دا شیر، چل پئی خالد گجر، رشین ٹینک پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ چل پئی پاکستان آرمی دا واسطہ، خالد گجر دی ریڈ، خالد گجر کہ پٹھاں دے نال پٹھ نیں کھہندے، وائی ڈولیاں نوں جدوں ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے۔ آ گیا عبداللہ خان پٹھان، چل پئی پٹھان دی ریڈ، عبداللہ خان پٹھان، ماریا ٹچ اور استاد سلیم سیمی صاحب۔ ہاں جی، سمندری کمیٹی ممبران، دیکھنا پینا پوائنٹ کدھر جائے گا۔ استاد بھولا جی، اپنا چھوٹا منڈا اک ایہہ نمبراں والے کول بھیج دیو۔ استاد عمران جی، اپنا چھوٹا منڈا نمبراں والے کول، پوائنٹ والے کول بھیج دیو، برائے مہربانی۔ نمبر کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ جناب چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر، جناب دی محبت دا بہت شکریہ۔ چوہدری عامر جٹ، چوہدری سجاد حسین بلوچ صاحب، جناب چوہدری سلیم گجر کیپٹن، پر دوئے پاسے نمبر فیر اک واری بھائی سلیم دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ اور 203 دا اک نمائندہ ویرے نمبراں والے کول آ جے۔ 203 دا اک نمائندہ نمبراں والے کول آ جے۔ آؤ صدقے، صدقے پنڈ 203، استاد بھولا گجر، پر دیکھنا پینا پوائنٹ کہندے اک واری فیر ہو گیا کبڈر دے کھاتے۔ نمبر ہو گیا جی لڈو بھٹی دے کھاتے۔ اور میرے ویرے جناب حاجی احسان صاحب، علی حسنین صاحب، جناب علی حسنات عرف پنو اور میرا ویرا محمد ارسلان لیندے پئے پورا چس کبڈی دا تے کبڈی کپ دا۔ اور پنو میرا ویرا ایس ٹائم کہندے پورا لیندا پیا ٹھٹھ کبڈی دا۔ زندہ گجر، رشین ٹینک، خطرناک جاپھی نے، لاتا فیر لاک، اڑ گئی فیر کراڑی، صدقے گجر دا، عثمان جٹ۔ ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ سونہہ نہیں پاؤندا پنڈ وچ ریڈ مترا، وے توں کوڈی پاؤندے گبھرو نوں ویکھ مترا۔ آ دیکھ عثمان جٹ، جٹ، جٹ عثمان جٹ دے کھاتے 1 نمبر دا ہو گیا وادھا۔ میدان دے وچ سلیم دی ریڈ، سلیم نے کرتا حملہ، کرتا سلیم نے اٹیک۔ آؤ صدقے، 2 نمبر تے فیر ماریا ٹچ، منڈا گڈ پھڑدا، کہندا پیا بلے بلے۔ آ نمبر ہو گیا کہندے ریڈر دے کھاتے۔ اور حاجی احسان صاحب، جناب علی حسین میرا ویرا، اور نال نال علی حسنات عرف پنو، اور میرا ویرا ارسلان، ایس ٹائم کہندے پورا لیندے پئے ٹھڈ کبڈی دا، تے کبڈی کپ دا لیندے پئے پورا چس۔ آ نمبر کہندے فیر ہو گیا جی چیک نمبر 203، استاد عمران بھولے گجر دے کھاتے نمبر دا ہو گیا وادھا۔ جناب برکت علی میرا ویرا، ہارون گجر صاحب، جناب ملک بلال اور نال نال جی فیصل گجر، آصف گجر، وسیم گجر، احمد بلوچ، ملک حسن، نال نال جی ارسلان گجر صاحب اور عطر گجر میرا ویر عطر فرید لیندے پئے چس۔ آ نمبر فیر خالد گجر رشین ٹینک دے کھاتے 1 نمبر دا وادھا۔ جناب چودھری محمد رمضان گجر عرف کاکا گجر، ساڈے مکھ مہمان، ساڈی پرت دے پردھان، نال نال سجاد حسین بلوچ، صدر ٹورنامنٹ۔ آ نمبر فیر لڈو بھٹھی دا۔ لڈو ونڈدی کچہریوں آواں، جے پہلی پچ یار چھٹ جے۔ نمبر کہندے ہو گیا لڈو بھٹھی دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے بھائی وسیم، چل بھئی وسیم سوہنیا پا کبڈی۔ اور کہندے کیپٹن چودھری سلیم گجر پاکستان آرمی لیندے پئے پورا ایہدے کبڈی کپ دا ٹھڈ۔ آ دیکھ بھائی وسیم دی ریڈ، بھائی وسیم نے ماریا ٹچ اور پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ نمبر کہندے اک واری فیر کبڈر دے کھاتے۔ چل پیا گا عثمان جٹ۔ اور کہندے جی سمندری کبڈی کمیٹی رول دے مطابق چلدا ہویا تیسرا میچ ہے، تیسرا میچ چلدا ہویا۔ اور نمبر کہندے جعفران دے کھاتے، سلیم جٹ صاحب، چیک نمبر 207، ٹیکنیکل طریقے نال نمبر کہندے ہو گیا جعفران دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ چل پیا گیا رشین ٹینک، پاکستان آرمی، راشد، ایسا منڈا خالد گجر، چل پئی گجرا پا کبڈی، خالد گجر دی ریڈ، محمود بلوچ میرا ویرا لیندا پیا پورا چس اپنے کبڈی کپ دا، بلال بھٹہ پھپھا بھر، نال نال آ صدقے چودھری عدنان گجر، پر نمبر کہندے ہو گیا ایس ٹائم خالد گجر دے کھاتے۔ اور جناب میرا ویرا رانا عرفان کنگ، رانا منیب اللہ، اڈا ظفر چوک، رانا سپورٹس، اوہ وی بھرا کہندے پورا لیندے پئے تے کبڈی کپ دا مزہ۔ پر دوئے پاسے او چک لیا، چک لیا، چک لیا، لاؤندا پیا منڈا لاک، ٹک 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 کر کے بیت گیا سماں۔ 53 والے، قسم لگے آپو اپنے ماپیاں دی، اک واری مارو تاڑیاں کبڈی واسطے یار۔ آؤ صدقے، صدقے، صدقے۔ نمبر کہندے چیک نمبر 203، استاد عمران بھولے گجر دے شیر دے کھاتے 1 نمبر دا وادھا۔ فیر 1 پوائنٹ کہندے ہو گیا جعفران دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر کرائے گا بلے بلے۔ چار جاپھی نیں موہرے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا؟ بھائی وسیم دی ریڈ، وسیم بھائی فیر اک واری بولدا ہے دھاوا چار جاپھیاں اتے۔ آؤ صدقے، صدقے، ریفری صاحب کہندے پئے نیں نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ ایہہ سوہریا پیکا نہیں، ایہہ کلے کلے آ، پورے ٹبر دا ٹھیکا نہیں۔ نمبر کہندے بھائی وسیم دا۔ آ گیا لڈو بھٹھی۔ لڈو بھٹھی دی کبڈی، لڈو بھٹھی، صدقے، صدقے۔ آ لگا جلال آباد والا شیر، اک واری فیر گڈ پھڑ گیا، کرا گیا بلے بلے۔ مارو تاڑیاں اک واری یار کبڈی واسطے۔ صدقے، صدقے، استاد عمران بھولے گجر ولوں منڈا پھڑ گیا لڈو بھٹھی دا گٹ، حمزہ ببر شیر۔ آؤ صدقے، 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 صدقے۔ نمبر جعفران دے کھاتے۔ نمبر ہو گیا جی استاد عمران بھولے گجر دا، 1 نمبر دا ہو گیا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے جناب حماد بلوچ میرا ویرا، ملک حسن صاحب، ارسلان گجر، عطر فرید، جناب لیندے پئے پورا چس کبڈی دا، اور علی اقدس گجر انصاری، علی اختر انصاری صاحب جناب، اور دانش میرا ویرا، ایس ٹائم کہندے پورا لیندے پئے ٹھڈ اج دے کبڈی کپ دا۔ پر دوئے پاسے کامی گجر، پر پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ کامی گجر نے کہندے کیتی اے ٹرائی، پر نمبر ہو گیا۔ اذان نہیں ہونی نا؟ اگلی کبڈی پان واسطے چل پئی بائی وسیم، بائی وسیم دی ریڈ، پنڈ 203، استاد عمران بھولے گجر دا شیر۔ کر گیا منڈا لکھاں دے نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر ہو گیا کہندے اک واری فیر کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ فیر اک واری، بالکل تیار بر تیار۔ چار جاپھی نیں موہرے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا؟ فیر ماریا ٹچ، کاشی کنگ، کنگ نہیں بھرنڈ، کاشی کنگ، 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 کرا گیا کنگ بلے بلے۔ ایہہ بھولے گجر دا کنگ، 203 دا کنگ، ناں ہے کاشی کنگ۔ آہ کنگ دی گراڑی اڑ گئی اور کنگ لے گیا سٹینڈ۔ پوائنٹ کہندے ہو گیا کاشی کنگ دے کھاتے، اک نمبر دا وادھا۔ نمبر کہندے کاشی کنگ دا۔ اگلی کبڈی پان واسطے چل پئی آ گیا مولوی وسیم، چل پئی وسیم دی ریڈ۔ مولوی وسیم کرائے گا بلے بلے۔ سکھاں دی کہندے تویتڑیاں ڈولے اتے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ مولوی وسیم دی ریڈ۔ کہ جنہاں پانیاں چ لوک لاؤندے تاریاں، اوہ پانی اسیں پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ پر آہ منڈا کر گیا ریکارڈ پیدا، کرا گیا بلے بلے، گٹا پھڑ کے کر گیا پکڑ مضبوط۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ پوائنٹ کہندے اک واری فیر چک نمبر 373 کرم سر دے کھاتے، اک نمبر دا وادھا۔ اگلی کبڈی پائے گا منڈا اک واری فیر لڈو پٹھی۔ چل بئی پٹھیا پا کبڈی۔ چوہدری محمد رمضان گجر، کاکا گجر صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ اج دا نمبر فیر ہو گیا کہندے سلیم جٹ صاحب، نمبر کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ استاد سلیم سیمی دی وسل آ، نمبر کہندے ہو گیا ریڈر دے کھاتے، اک نمبر دا وادھا۔ جناب، ایس ٹائم لیندے پئے پورا جس کبڈی دا حاجی احسان میرا ویرا، نال نال علی حسین اور نال نال جی علی حسنات عرف پنو، نال نال جی ارسلان میرا ویرا، اج دے کبڈی کپ دا لیندے پئے ٹھٹھ کبڈی دا۔ جناب، 203 نمبر ہے جی 16، تاں 313، 373 نمبر 9، 16 9۔ چل پئی کبڈی پان واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تر بر تیار۔ آؤ صدقے، صدقے عثمان ببر شیر۔ اور نمبر کہندے ہو گیا کہندے کبڈر دے کھاتے، نمبر کہندے ہو گیا اک واری فیر ریڈر دے کھاتے۔ اللہ جاندا کہندے سمندری کمیٹی دے پورے تن کے راضی آں اسیں، تن کے راضی آں۔ ویکھ لو دن ہالے کہندے پورا تے چوتھا میچ چلدا پیا۔ اک واری سمندری کمیٹی واسطے تاڑیاں ٹکا کے پنجابی مارو، آپاں اپنے ماپیاں دی قسم لگے۔ ایہہ ساڈی سمندری کمیٹی دیاں تاڑیاں ٹکا کے مارو یار۔ سمندری کمیٹی زندہ باد آ، سمندری کبڈی کمیٹی دے اصول زندہ باد آ، زندہ باد۔ اور کہندے تیل بام گریس پاکستان دے وچ جتھے جتھے کہندے کبڈی وسدی آ، تیل بام نہیں بند ہوئی، لیکن سمندری کمیٹی نے کم کر کے وکھایا، تیل بام بند کر کے وکھایا۔ زندہ باد۔ ایہہ سمندری کبڈی کمیٹی دے چیئرمین نوں سلام آ، ایہناں دی جرأت نوں سلام آ کہ اپنا پلیوں تیل پھوک کے جاندے نیں کبڈی دے اگانہہ واسطے، کبڈی نوں اگانہہ ودھاؤن واسطے، کبڈی the promotion واسطے اور کبڈی نوں پروموٹ کرن واسطے پلیوں تیل خرچ کے، پلیوں پیسے لا کے اور اپنا قیمتی سماں چھڈ کے، سارے کم کار چھڈ کے کبڈی نوں پروموٹ کردے نیں۔ جتھے وی کتے کبڈی میچ ہوندا، سمندری کمیٹی اصول دے مطابق اوتھے اپڑدے نیں اور زندہ باد کردے نیں کبڈی نوں۔ اج نمبر کہندے فیر ہو گیا۔ ہاں جی، نمبر کہندے کبڈر دے کھاتے، نمبر ہو گیا کہندے ریڈر دے کھاتے۔ نمبر جافی دا جی، ٹھیک سر جی۔ لو جی، نمبر جافیاں دے کھاتے آ جی۔ ایہہ 373 نمبر ویرے کرم سر دا۔ چل پئی آ گیا عثمان میدان دے وچ۔ آؤ صدقے، صدقے علی ببر شیر دا، پر پوائنٹ کہندے ہو گیا عثمان دے کھاتے، اک نمبر دا وادھا۔ جناب، ایس ٹائم کہندے تیسرا عظیم الشان ظفر اقبال بھٹہ، نال نال جی اینڈ حاجی مشتاق گجر میموریل کبڈی کپ، چک نمبر 453 گابے، اکھاں والی دی دھرتی، سرپرست اعلیٰ چوہدری عدنان گجر آف اومان، بلال بھٹہ، صدر ٹورنامنٹ سجاد حسین بلوچ، نال نال ساڈے مکھ مہمان چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور چوہدری امر جٹ صاحب، چک نمبر 480، بہت شکریہ جی، بہت بہت مہربانی۔ چل پئی آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ، ماریا ٹچ اور نمبر ہو گیا کہندے کبڈر دے کھاتے، نمبر کہندے ہو گیا ریڈر دے کھاتے۔ لو جی، پہلے ہاف دی کھیڈ ہوئی مکمل۔ ٹیماں دوویں لائن اپ یار، ٹیماں لائن اپ۔ ٹیماں دوویں لائن اپ، ٹیماں لائن اپ۔ یار جیہڑا جیہڑا بندہ کبڈی نال پیار کردا، اک واری کبڈی دے ناں دیاں پنجابیو تاڑیاں ٹکا کے مارو یار۔ اور جی سمندری کبڈی کمیٹی زندہ باد آ، سمندری کبڈی کمیٹی دے اصول زندہ باد، سمندری کبڈی کمیٹی ممبران زندہ باد۔ استاد سلیم سیمی، استاد عمران بھولا گجر، استاد عدنان باٹ اور بھائی زاہد جٹ، نال نال مظہر ڈوگر میرا ویرا، نال نال استاد عمران بھولا گجر، نال نال استاد برہان لکھن، نال نال استاد ندیم دیما ڈوگر، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور جی چوہدری محمد سلیم، کیپٹن پاکستان آرمی، بہت شکریہ، بہت مہربانی۔ چوہدری محمد سلیم، کیپٹن پاکستان آرمی، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جناب، ساڈے ایتھے کبڈی کپ دے مکھ مہمان، ساڈی پرت دے پردھان جناب چوہدری سلیم گجر، کیپٹن پاکستان آرمی، نال نال جی چوہدری عامر جٹ، چیک نمبر 480، اور نال نال حاجی احسان صاحب، علی حسین صاحب، جناب علی حسنات عرف پنو، اور میرا ویرا ارسلان، یادگاری لمحات دے نال یادگاری کردے پئے ہینڈ شیک، یادگاری ہوندی پئی ملاقات۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اج کہندے یادگاری لمحات دے نال یادگاری ہوندی پئی ہینڈ شیک، یادگاری ہوندی پئی ملاقات۔ ساڈے ایتھے کبڈی کپ دے مکھ مہمان، ساڈی پرت دے پردھان حاجی احسان صاحب، علی حسنین صاحب اور علی حسنات عرف پنو اور ارسلان میرا ویرا زندہ باد، اور جناب چوہدری سلیم کیپٹن، چوہدری سلیم گجر کیپٹن پاکستان آرمی، نال نال جی چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر، ساڈے کبڈی کپ دے مکھ مہمان، نال نال جی سجاد حسین بلوچ میرا ویرا۔ اور جی کہندے یادگار فوٹو، یادگار گروپ فوٹو۔ جناب حاجی احسان میرا ویرا اور علی حسنین صاحب اور علی حسنات عرف پنو اور ارسلان بھائی، بہت شکریہ، بہت بہت مہربانی۔ جناب ایس ٹائم کیپٹن پاکستان آرمی چوہدری سلیم گجر، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور جدوں دی، اک میں گل دسدا جاواں، ایہہ سارے بھرا اک واری کن میرے ول کرو یار، سارے بھرا۔ ایہہ کہندے جدوں دی ساڈی سمندری کمیٹی بنی آ نا، اودوں دا اک تے ٹائم تے بڑی پابندی کیتی ایہناں نے۔ اگے میچ ہوندا سی، ٹائم ہوندا سی 4 وجے دا، ٹیماں گراؤنڈ چ نئیں 6 وجے۔ ہن سمندری کمیٹی جدوں دی بنی آ، ٹائم میچ دا کہندے ہوندا 3 وجے دا تے ٹیماں 2:30 وجے گراؤنڈ چ ہوندیاں۔ اک واری سمندری کمیٹی واسطے تاڑیاں ایہہ ٹکا کے پنجابی مارو یار۔ اور کہندے پورا دن چڑھیا ہالے، ہالے دن پورا قائم آ، اذان کہندے مغرب نہیں ہوئی، لیکن چوتھا میچ چلدا پیا سمندری کمیٹی دے مطابق۔ ایہہ سمندری کمیٹی دے ممبران نوں سلام، استاد سلیم سیمی صاحب، عدنان باٹ صاحب، بھائی زاہد جٹ صاحب، استاد عمران بھولا گجر، استاد بگو گجر صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ اور کہندے ایہناں نے تیل بم بالکل طور تے بند کیتی آ۔ اور کہندے پاکستان جتھے وی کبڈی وسدی آ، اوتھے اوتھے ساڈی سمندری کمیٹی دی تعریف ہوندی آ اور لوک صفتاں کردے نیں۔ اور کہندے صفت اوہی ہوندی آ کہ جیہڑا کوئی باہرلا بندہ کرے، صفت اوہی ہوندی جیہڑا کوئی باہرلا بندہ کرے۔ ایہہ لوک صفتاں کردے نیں سمندری کمیٹی دیاں کہ سمندری کمیٹی اک کمیٹی بنی آ سمندری دے وچ، جیہڑی استاد سلیم سیمی نے، استاد بگو گجر نے، استاد عمران بھولے نے اپنے سب ویراں نال لا کے کمیٹی بنائی آ، جیہدے وچ کہندے تیل بم بالکل طور تے بند آ، تیل بم بالکل طور تے بند کیتی۔ زندہ باد۔ 5 پوائنٹ جی۔ کاہدے پتہ لگے؟ بھا جی کاہدے، دسنا کاہدے؟ لو جی، میں ہنے گل کرنا سی کہ تیل بم کمیٹی نے بند کیتی آ۔ اور 5 پوائنٹ کہندے مخالف ٹیم نوں، کرم سر نوں گئے آ۔ 203 دے بام ثابت ہوئے۔ اک واری مارو تاڑیاں ٹکا کے یار۔ زندہ باد۔ چل بھئی اک واری منڈا فیر میدان دے وچ۔ آؤ صدقے، کنگ فیر ویہہ رہیا ای۔ کنگ، 203 دا کنگ۔ کراندا پیا بلے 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 کنگ۔ کنگ، کنگ کوڈی برابر، اک واری مارو تاڑیاں، کوڈی برابر۔ آؤ صدقے کنگ، کنگ پوائنٹ ہو گیا فیر۔ کنگ دے کھاتے اک نمبر دا وادھا۔ جناب چودھری محمد رمضان گجر عرف کاکا گجر، چودھری امر جٹ صاحب جی، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ جناب اور میرا ویرا چودھری عدنان گجر آف عمان اور نال نال سجاد حسین بلوچ صاحب، بہت شکریہ۔ پر دوئے پاسے آ صدقے، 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 چل گئی پٹھی، پر پوائنٹ ہو گیا خالد گجر، رشین ٹینک دے کھاتے اک نمبر دا وادھا۔ نمبر ہو گیا کہندے خالد گجر دے کھاتے اک پوائنٹ the وادھا۔ آ دیکھ فیر اک واری منڈا لڈو بھٹی، لڈو بھٹی، مورے اک واری فیر اڑدی پئی کراڑی، پنڈ 203، استاد بھولے دا شیر، عدیل انصاری، پر پوائنٹ کہندے لڈو بھٹی دے کھاتے۔ لڈو بھٹی نے کر لیا اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اور میں اگے ویرے اعلان کیتا، تھوڑی دیر پہلاں میں اک اعلان کردا پیا سی، سمندری کمیٹی دی صفت کردا پیا ساں کہ سمندری کمیٹی نے اک بڑا ودھیا کم کیتا کہ تیل بام تے بالکل طور تے پابندی کیتی۔ تیل بام گریس تے ایہہ باقاعدہ طور تیل بام نوں بند کیتا، ایہنوں ختم کیتا۔ لیکن کہندے چیک نمبر 203 دے کھڈاری تے تیل بام ثابت ہوئی آ اور سمندری کمیٹی نے اپنے اصول نوں اپنایا اور مخالف ٹیم نوں 5 پوائنٹ دتے آ۔ اک واری سمندری کمیٹی واسطے تاڑیاں پنجابیو ٹکا کے مارو یار۔ پنج مخالف ٹیم نوں کہندے پوائنٹ دتے آ۔ 5 پوائنٹ دتے آ تے کوڈی نال ہی کہندے برابر ہو گئی آ۔ کوڈی دا مزہ ودھ گیا، بلے بلے ہو گئی آ، کہندے ایہہ دھن دھن ہو گئی آ۔ زندہ باد۔ چل پئی آ گیا خالد گجر، رشین ٹینک کھیڈ میدان دے اندر۔ چل پئی گجرا پا کبڈی، پاکستان آرمی نال واسطہ، استاد محمود بلوچ دا شیر، کرائے گا بلے بلے۔ آ نمبر فیر کہندے خالد گجر دا نمبر کہندے ہو گیا فیر اک واری خالد گجر دے کھاتے اک نمبر دا وادھا۔ چل پئی آ گیا لڈو بھٹی، لڈو بھٹی دی ریڈ، پر موریا فیر اک واری ایس ٹائم منڈا عدیل انصاری، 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 پر پوائنٹ ہو گیا جی لڈو بھٹی دے کھاتے اک نمبر دا وادھا۔ لڈو بھٹی نے کر لیا فیر اک نمبر دا اضافہ اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے پہلا فائنل میچ کھیڈیا جائے گا۔ آ دیکھ عدیل انصاری، عدیل انصاری کردا پیا فیر اک واری بلے بلے، صدقے جیو انصاریا، عدیل انصاری۔ اور پوائنٹ عدیل انصاری دے کھاتے، 1 نمبر دا وادھا، پوائنٹ ہو گیا جی عدیل انصاری دے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ چل وی منڈا اک واری فیر کرائے گا بلے بلے۔ چل وی صابر بلو، بلو دی کبڈی، صابر بلو، بلو استاد بھولے دا، استاد بھولے گجر دا شیر۔ آیا صابر بلو، صابر بلو پر مور جو کہندے خطرناک جاپھی ایس ٹائم کراؤندا پیا بلے بلے، لاؤندا پیا لاک۔ دیکھنا پینا گھڑی دیاں سوئیاں ٹک ٹک، ٹک ٹک ٹک، صابر بلو، بلو، بلو۔ اور نمبر کہندے ہو گیا جعفراں دے کھاتے۔ اور کل انشاءاللہ کہندے تن میچ کھیڈے جان گے، اک چھوٹا، اک 65 کلو دا، اک اوپن۔ پر دوئے پاسے آؤ صدقے استاد بھولے دا شیر کرا گیا فیر اک واری بلے بلے۔ اور نمبر کہندے ہو گیا فیر اک واری جعفراں دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ پوائنٹ ہو گیا فیر اک واری کہندے جعفراں دے کھاتے۔ لؤ جی، 203 نمبر کہندے 33، 203 نمبر ہے 33 اور چک نمبر 373 نمبر ہے جی 26۔ آ دیکھ اک واری فیر پوائنٹ ہو گیا فیر اک واری کہندے کرم سر دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ آ گیا منڈا اک واری فیر جٹاں دا پت، کرائے گا بلے بلے۔ چل وی جٹا پا کبڈی، جٹ دی کبڈی، جاپھی فیر ویکھدا پیا اگوں، اڑدی پئی فیر اک واری کراڑی، لا تا لاک۔ اور کامی گجر، صدقے جیو گجرا، کامی گجر۔ اور پوائنٹ کامی گجر دے کھاتے۔ کامی گجر نے کر لیا 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ کرائے گا بلے بلے۔ چل وی آ گیا بلو، آؤ صابر بلو۔ پوائنٹ ہو گیا فیر ریڈر دے کھاتے، نمبر کہندے ہو گیا فیر اک واری کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر، آؤ صدقے 203 دا جاپھی اک واری فیر ویکھدا پیا، اک واری فیر ایہہ وقاص ببر شیر۔ پوائنٹ ہو گیا جی محمد وقاص دے کھاتے۔ محمد وقاص نے کر لیا 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ جناب چوہدری محمد رمضان گجر عرف کاکا گجر، چوہدری عامر جٹ، نال نال جی چوہدری سجاد حسین بلوچ صاحب، چوہدری عدنان گجر آف عمان اور بلال بھٹہ میرا ویرا۔ ہاں؟ کل کٹ، کل کٹ۔ اج کٹ، 3 لکھ پہلا، 2 لکھ دوجا۔ آل اوپن، آل پاکستان۔ لؤ جی، انشاءاللہ کہندے اگلے سال، انشاءاللہ نیکسٹ ایئر، اگلے سال کہندے ایہہ بلال بھٹے ولوں اعلان اے کہ ایس دھرتی تے انشاءاللہ آل اوپن کبڈی کپ ہوئے گا، جیہڑا پہلا انعام 3 لکھ ہوئے گا، دوجا انعام 2 لکھ ہوئے گا۔ انشاءاللہ آل اوپن کبڈی کپ ہوئے گا اگلے سال۔ بلال بھٹے ولوں اعلان آ، انشاءاللہ کہندے بلال بھٹے ولوں اعلان آ کہ انشاءاللہ آؤندے سال پہلا انعام 3 لکھ، دوجا انعام 2 لکھ۔ اک واری مارو تاڑیاں، اک واری ٹکا کے یار۔ اور کہندے نیں کہ ساڈا سپر سٹار کبڈی کھڈاری، جیہدے مامے دا پنڈ آ، توصیف گجر میرا ویرا، ارشد گجر دا ویرا چھوٹا، توصیف گجر کہندے چڑھدی کلا دا سٹار کبڈی کھڈاری۔ مالک اس ویر نوں سلامت رکھے، مالک اس ویر نوں آباد رکھے۔ اج ویر نوں بڑا مس کیتا سی۔ چک نمبر ایس ٹائم اکا منڈی دی دھرتی تے چک نمبر 453، توصیف گجر نوں کہندے بڑا مس کیتا۔ اوہدا ویر سانوں ملیا، بڑا پیار کیتا، بڑی محبت کیتی۔ زندہ باد توصیف گجر، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ عثمان بھائی۔ اور کہندے کہ ایہہ سمندری کبڈی کمیٹی نے تیل بمب بالکل طور تے کیتی سی بند، لیکن چک نمبر 203 دے کھڈاری دے، استاد عمران بھولے گجر دے کھڈاری دے تیل بمب کہندے ثابت ہوئی۔ تاں کمیٹی، سمندری کمیٹی دے ممبراناں نے اپنے اصول نوں اپناؤندیاں ہویاں مخالف ٹیم نوں 5 پوائنٹ دتے۔ چیک نمبر 203 دے مخالف ٹیم نوں 5 نمبر دتے۔ چیک نمبر 373 کرم ساتھ دی ٹیم نوں کہندے 5 پوائنٹ دتے، کیونکہ تیل بمب بالکل طور تے بند ہی، اوہناں نے استعمال کیتی، اصول اپنایا، محبت سانجھی ہوئی۔ اک واری مارو تاڑیاں ٹکا کے، مٹھی باز زندہ باد۔ آل سنگت تے، آل سنگت تے شعر پاڑ دے، آل سنگت۔ اور جی کہندے پوری سنگت تے شعر آ کہ اوہدی میری گل ہو جاوے، کچھ طبیعت ول ہو جاوے، اوہنے ساڈا ہو ہی جانا، اج ہو جاوے، کل ہو جاوے، اکھ دا اشارہ سمجھیں پٹھیا، دل دا مسئلہ حل ہو جاوے۔ زندہ باد۔ اور جی چوہدری عدنان گجر آف امان، چوہدری عدنان گجر آف اومان، اس ویر دی کہندے سگاپنا، بڑی محبت، بڑا پیار آ۔ مالک اس ویر نوں سلامت رکھے۔ عدنان صاحب کہ اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا، کدے کسے نوں مندا بول نہیں کہی دا۔ جے کوئی شیر لبھے ستے ہوئے۔